کوئی اٹھتے نہیں، ایسے شیطان لوگ اٹھتے ہیں جوانوں، کوئی ایسا ایک گستاخ فیصلہ بعد چوں حرام زیادہ اٹھے ہیں پاک سیدہ علیہ السلام اللہ علیہا، تو حکومت نگاہ کرنی چاہیے دیئے، انہاں لانتیاں دیئے زباناں نو بند کرنا چاہیے دیئے، انہاں سرے عام چوکچ پھانسی دینی چاہیے دیئے، جب تک اسے ایک ظالم نالے معاملہ نہیں ہوئے گا، یہ تو روزانہ اسے فتنے اٹھین دے رہن گے جوانوں، جیڑی توہین اس ملعون نے حرام زادے نے وحید کمال لانتی نے جیڑی اس توہین پاک بنت علی سلام اللہ علیہا دی کرن دی اس کوشش کیتی ہے، وہ تو اسی کسی مومنہ کسی شیعہ سنی بہن دی بھی اسی وہ نہیں برداشت کر سکتے، مسلمانہ تو جدو بھی ضرب ماری ہے پتہ نہیں آل رسول تھی کیوں ماری ہے، دل زخمی ہے میرے شیعہ سنی بھائیو، مسلمان سمجھ نہیں آئے جنہاں دے تے رب قرآن بھیجے آئے، قرآن اج قصیدہ پڑھے ہے جنہاں دا رب، تو اسی کدی بھی نہیں کدی بھی نہیں، شیعہ نے حیدر قرار اے 5 کروڑ دے لگ بھگ اس ملک دی عوام اور ہر دور اچ اس ملک تے قربانی دینا لے شیعہ نے حیدر قرار، کدی بھی اس بات نو گوارا نہیں کرنگے کہ کوئی چینل تے بہ کے یا کسی نظام میں بہ کے کوئی ساڈے آئمہ دی اہانت کرے یا ساڈے آئمہ نو آکھے کہ من گھڑت آئمہ، مناظرے کر کے بھی بندیاں ویکھ ہی لینا جا اپنے ہی سارے پیا دن بھئی علی حق ایڈا بڑا حق ہے یا علی، ہن ساڈے بولن دی بھی لوڑ نہیں رہ گئی جواب، جیڑا سچ بولدا ہے اس نو رافضیاں دے کھاتے ہی پا دیں، جیڑا سچ بولدا ہے اس نو شیعہ بنا دیں دیں، تے معلوم ہویا بھی جیڑا سچ بولے اسی نہیں چاہندے، لاتا دا لوگ آ جاندے جی علی ان ولی اللہ پڑھا، میں کو بھائی مولا سلامت ہے جیڑا جس نظام تے پہنچے اس نو ہی قائم کر لو، تے ہی دین ہے لا الہ الا اللہ پڑھے ہے لاجی نہیں رکھی، لا الہ الا اللہ دا حیا ہی نہیں کیتا کی پڑھے لا الہ الا اللہ، محمد الرسول اللہ پڑھ کے تے رسول اللہ دے پتر دے قاتل دی بہ کے جو حمایت کرو تے کی فائدہ محمد الرسول اللہ، ولایت دا اقرار کر کے ولایت دی حداں نو، تو جوانو جس دین دی اسی تبلیغ کر رہے ہیں جوانو او دین جڑا محمد عالم محمد دین ہے جوانو، جس وچ رعایت نہیں دتی جاندی، مظلوم دی حمایت کیتی جاندی ہے بھاویں دشمن کیوں نہ ہوئے، تے برے نو برا آکھیا جاندا ہے بھاویں پیو کیوں نہ ہوئے،